السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ واہوا چوکھیاں دناں توں کوئی طبیعت بڑی خراب سی، بلکہ اجے وی خراب اے، کوئی ٹھیک نئیں ہوندی پئی۔ بخار، زکام، پہلاں نزلہ سی، ہن زکام جیہا لگ گیا اے، بلغم جیہی بڑی۔ دوائی شوائی کھادی، اوہدی وجہ توں سانس دی تھوڑی پرابلم جیہی بندی۔ تے موسم کجھ ایسے طرح دا وی، اتوں بخار ایڈا کوئی وی نئیں۔ اتوں بخار ایڈا کوئی وی نئیں وجود نوں محسوس ہوندا، لیکن اندروں سارا جسم ٹٹدا بھجدا۔ بابا جی، اگے وی ساون بھادروں انج ای ہوندا اے۔ موسم ایسے طرح ای بس، نہ کوئی پروگرام، نہ کوئی دعوت، نہ کوئی فنکشن، نہ کوئی پارٹی اٹینڈ ہو رہی، نہ ای کوئی ویڈیو وغیرہ۔ صرف ایہہ وجہ اے کہ طبیعت نئیں ٹھیک کافی دناں توں، اس واسطے بڑی معذرت۔ دعا شعا ایہہ وے کہ اللہ پاک دی ذات ساریاں نوں تندرستی دیوے، صحت دیوے، اپنی امان دے وچ، اپنی پناہ دے وچ رکھے۔ موسم دا لحاظ کردیاں ہویاں، ایہنوں مدنظر رکھدیاں اپنی صحت ول بڑا دھیان رکھو۔ جیہڑیاں مشروبات نیں، مطلب کولڈ ڈرنک وغیرہ، ایہناں توں ذرا پرہیز کرو۔ تے نمبو پانی، جیہنوں اسی پنجابی چ سکنجوی آہنے آں نا، ایہہ 2 مہینے جیہڑے نیں سکنجوی پیو، تے ایہدے نال جیہڑا نا تھوڑا جیہا مطلب اندر جیہڑا نا سہارا آسرا ہوندا اے، کیونکہ موسم موسم دی شے ہوندی اے نا، جیویں پھل موسم دا تے گل ویلے دی۔ انج ایہہ وی چیز جیہڑی اے، موسم ایہہ وے کہ سکنجوی پیو۔ ملیریا وغیرہ، مچھر مکھی دا موسم اے، گندا جیہا موسم اے۔ ساون بھادروں دا مہینہ انج دا ہوندا کہ اپنے آپ کولوں الرجی پئی ہوندی، اپنے آپ کولوں کریچ پئی ہوندی اے۔ اوہ ہوندا ایسے طرح۔ سمیل ہوندی اے نا، بو ہوندی اے۔ پہلاں جیہڑا پچھلا موسم لنگھیا وے، اودوں تپش سی، ہن حبس اے۔ یعنی کہ جیٹھ ہاڑ دے وچ تپش ہوندی اے، وساکھ، جیٹھ، ہاڑ، تے جیہڑا ساون بھادروں ادھ اسوں تک گرمی دا پورا زور رہنا۔ فیر اسوں توں جاں مطلب اگانہہ نکلاں گے تے فیر موسم بدلے گا۔ بالکل۔ یا اسوں کتے مانہہ نرالے، دنے دھپاں تے راتی پالے۔ ہیں؟ تے اوہ جیہڑا پہلا موسم اے فی الحال تک ایہہ ایسے طرح ای اے۔ جس دن دی ہوش سنبھالی اے، کیتا ہڈ نہ بھن کے کار اے جی۔ کار اے۔ آکھن شہر دے لوک نلائق مینوں، آکھن بندہ ایہہ بیکار اے جی۔ ہاں۔ پر نندے جیہڑا کسے نوں بھل کے تے، ہاں، اوہ نندیا آپ اے خدا دی مار اے جی۔ بالکل۔ ہویوں بھل کے قصوری قصور مندا ہوئے، بندہ بھل جاندا اے، بھلن ہار اے۔ بھلن ہار اے۔ بندہ بھل جاندا اے۔ بندہ خطا دا پتلا اے، غلطیاں ہو جاندیاں نیں، خطاواں ہو جاندیاں نیں، لیکن معاف کر دینا، کسے دی خطا نوں، کسے دی غلطی نوں معاف کر دینا کوئی چھوٹا عمل نئیں۔ ایہہ معاف کرن والی شان اوہدی ذات دی شان اے۔ اوہ شاناں والا جیہڑا وے، اوہ معاف کر دیندا۔ ہاں۔ تسی وی معاف کر دیا کرو۔ ہاں۔ اس واسطے کہ اوہ وی تہانوں معاف کر دین۔ ایہہ بڑا وڈا عمل اے، کوئی چھوٹا عمل نئیں۔ ہاں۔ خطائیں ہو ہی جاتی ہیں، ازالے بھی تو ممکن ہیں۔ جسے مجھ سے شکایت ہو، اسے کہنا ملے مجھ سے۔ ہاں، جیہنوں میرے کولوں کوئی شکوہ ہووے، شکایت ہووے، کوئی گلہ ہووے، کوئی رنجش ہووے، تے میری ہور کوئی برانچ نئیں کہ جتھے تسی شکایتاں میریاں درج کرا سکو۔ جے میرے نال کوئی شکایت ہووے تے مینوں ملو۔ کہ کھوہی تے گھڑا گھڑیندی نئیں، تیرے متھے تے نور چمکدا اے۔ واہ، واہ۔ لکھ سوہنی جھولی متھے پھمن گالا، سوہنا یار تیرے ولوں تکدا اے۔ واہ، واہ۔ لج ٹٹ جاندی، گھڑا بھج جاندا، خطرہ پے جاندا تیرے لک دا اے۔ جی وہ۔ پر کانشی رام دے باغ وچ بولے بمبئیا، 1.25 لکھ مل تیری اک اکھ دا۔ 1.25 لکھ مل تیری اک اکھ دا۔ اوہدیاں تے 3 لکھ دیاں دو اکھاں ہی ہو گئیاں نیں، پوری تولی اے، ہیں؟ واہ، واہ، واہ۔ گھمن صاحب، ایہہ اک نا مسافر خانہ اے۔ مسافر خانہ، دنیا ہے مسافر خانہ۔ اسی پراہنے آں۔ ایسے دھرتی دے اتے، ایسے مکان دے وچ، ایسے جگہ دے اتے ساڈے توں وڈے وڈیرے سن۔ ساڈے دادے، پڑدادے، فیر ساڈے والد صاحب، پیو، فیر مطلب اگوں اسی آئے آں۔ یار، جے اوہ ٹر گئے نیں تے اساں ایتھے اٹ لوائی۔ ایہہ مکان تے زمیناں ساریاں ایتھے جی ایتھے ای۔ ایتھے ای۔ اوہ تاں کوئی نئیں۔ اسی، میرا مطلب اے، اوہ کی آنا آکھیا، میاں صاحب کی آکھیا سی، ایہہ ووہٹی نت نت بہندی۔ نئیں۔ ہاں۔ ایہہ میاں صاحب نے آکھیا، دانشمنداں دا کم نئیں ایتھے دنیا اتے چت لانا۔ جی، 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 جی۔ اس ووہٹی نے سہ خصم کیتے نیں، جو اس کیتا سو ای کھانا۔ سو کھانا۔ ہیں؟ ایہہ ووہٹی نت بن بن بہندی تے بڈھی ہوئی وی نہیں ایہہ دسدی۔ ہاں، ہاں، ہاں۔ تے ہر اک نال کردی گلاں تے نہیں محمد کسے۔ نہیں محمد کسے دی۔ ایہہ کسے دی وی نہیں، ایہہ تے سارے نیں جیہڑا اوہناں نوں بھگتا چھڈ۔ اوہنوں بھگتا چھڈدی اے۔ تے ساڈے توں پہلاں ہو کے ایتھے ٹر گئے نیں تے ظاہر اے اساں وی ایتھوں جانا ای جانا وے، کدوں اٹ لوائی۔ ایتھے کیہڑا ٹکنا؟ ایتھے کر، اوہ ایتھے اک شعر مینوں بڑا خوبصورت یاد آ گیا۔ ہاں۔ بئی جیویں میرا مطلب اے وی اک گڈی دی مانند اے۔ گڈی۔ بئی جے اسیں مثال دے طور تے لاہور جانا ہووے، ہاں۔ کراچی جانا ہووے، اسلام آباد جانا ہووے، فیصل آباد جانا ہووے، کسے شہر وی جانا ہووے، کرائے تے اسیں گڈی لینے آں تے گڈی والے دے نال اسیں نا کوئی تک تکنے آں۔ اوہنوں آہنے آں وی میں جانا فلانے شہر تے کنے پیسے لویں گا؟ اوہ گڈی والا آہندا اے کہ میں تہاڈے کولوں 2000 لاں دا یا 4000 لاں دا یا 10,000 یا جنا وی اوہ ساڈے نال اوہ کرایہ طے کردا اے۔ اوہ جنی دیر واسطے اسیں گڈی کرائے تے لینے آں نا، اونی دیر واسطے اوہ گڈی ساڈی ہو جاندی۔ ساڈی ہو گئی۔ لیکن مطلب جتھے اساں آکھنا وی اوہ ڈرائیور نوں، اوہنے گڈی کھلار دینی اے۔ جتھوں اساں آکھنا گڈی ٹور لے، اوہنے ٹور لینی۔ جتھے آکھنا اوتھے کھڑنی۔ اوتھے، یعنی کہ کجھ دیر واسطے گڈی ساڈی ہو گئی تے اسیں مالک ہو گئے عارضی۔ عارضی۔ اوتھے کسے آکھن والے نے آکھیا، اوہنے آکھیا، گڈی والیا، تیری ایہہ نہیں گڈی۔ تیری ایہہ نہیں گڈی، ایہہ گڈی ہور کسے خریدار دی اے۔ 2-4 روپئے جاں خرچ لیندا تے کجھ ہو جاندی اے سوار دی۔ تے کدی نال خیال دے سوچیا ای، ایہہ ہارن جدوں وچھوڑے دا ماردی اے۔ ہائے ہائے۔ قبضے والیاں دا قصور وند قبضہ ہویا، ہر شے ای پروردگار دی۔ ہر شے جیہڑی اے، ایہہ اوہدی۔ بالکل۔ اسیں تے صرف ایتھے مسافر ہاں۔ مسافر ہاں۔ اسیں ایتھے پراہنے ہاں۔ ہاں۔ بڑے بڑے میں ڈھیندے ویکھے تے زوراور سترانے۔ ہاں۔ بے وقوفاں دے نوکر ویکھے دانشمند سیانے۔ چنگے بھلے بندے ویکھ لو تسیں، بھین چوداں دے ڈنگراں نوں پٹھے پاؤندے۔ ٹھیک گل اے۔ اپنیاں اکھاں نال ویکھیا، ہیٹھلی اتے ہو گئی اے۔ میرا مطلب کل دے جیہڑے شاہ سن، اوہ اج دے اساں گدا ویکھے نیں، جیہڑے کل دے جیہڑے میرا مطلب اے تھلے سن، اج اتاں ہو گئے نیں۔ ہاں۔ ہیں؟ بالکل۔ میں صبح کے تخت نشیں، شام کے مجرم ٹھہرے۔ ہاں، ہاں۔ میں نے پل بھر میں نصیبوں کو بدلتے دیکھا ہے۔ دیکھا۔ کہ مطلب کل کی سی؟ تے اج کی سی؟ اج کی اے؟ ایتھے فیر شعر آ گیا نا، ویکھو شعر تے بھڑک کے وچ آ جاندا نا۔ اوہ شعر آ گیا۔ اوہنے آکھیا ویکھاں کل کی سی تے اج کی؟ تے اج کی اے؟ اس گل نوں رکھ دھیان اندر۔ ہاں۔ اوئے سودے حسن والے جتھے تلدے سن، کھڈاں پینیاں اوس دکان اندر۔ اوس دکان۔ تے جتھے شاہ وجود دا تخت دھردا، ہاں۔ الو بولنے ایس مکان اندر۔ قصور وندا توں آکڑاں کریں ایویں، سدا رہنا نہیں ایس جہان۔ الف آیا سیں لال خریدنے نوں۔ الف آیا سیں لال خریدنے نوں۔ لال خریدنے نوں، ایتھوں لے کے چلے آں کچ میاں۔ دانا ہو کے تے دانا کھان لگوں، سارے آکھدے رہے بچ بچ میاں۔ تے مچ بال کے نکرے ہو بیٹھے نیں۔ ہاں۔ ایہہ مر گیا ای جنہاں دا مچ میاں۔ اگوں بیلیا اپنی برات تیری، قصور وند نے آکھیا ای سچ میاں۔ سچ میاں۔ اگوں کوئی منے نہ منے، اوہ وکھری۔ اوہدی وکھری گل اے۔ اچھا، گل ایہہ وے کہ اگر تہاڈے کول کوئی ایسے جی ہے نیں جیہڑے پروگرام اپنی بیٹھک دے وچ حصہ لینا چاہندے نیں، یعنی کہ کجھ نوجوان نیں جنہاں چ کوئی کانفیڈنس اے یا کوئی وی ٹیلنٹ اے، اوہ اگے آؤنا چاہندے نیں، اوہ ساڈے پروگرام اپنی بیٹھک دے وچ فری حصہ لے سکدے نیں، لیکن شرط ایہہ وے کہ کوئی اوہناں چ ٹیلنٹ ہونا چاہیدا، اگے آؤن دا اوہناں دے وچ کوئی جذبہ ہووے، کوئی اوہناں کول کوئی چیز، کوئی مواد ہووے۔ ایسے طرح ہی کوئی اگر تہاڈے کول بزرگ ہون جیہڑے پروگرام اپنی بیٹھک دا حصہ بننا چاہندے نیں، یا تسیں جاندے ہو کہ ایہہ بندے پروگرام اپنی بیٹھک دے وچ جان تے فیمس ہو سکدے نیں، یا اوہناں دے وچ کوئی ایسے گیجٹس ہے نیں کہ پروگرام اپنی بیٹھک نوں ایہناں دی ضرورت ہے، تے اوہناں بزرگاں دا سانوں حوالہ دیو، اوہناں the address send کرو یا اوہناں دی کوئی ڈیٹیل سانوں سینڈ کرو تے اسیں پروگرام اپنی بیٹھک چ اوہناں نوں شامل کراں گے۔ تے جے اگر تہانوں پروگرام چنگا لگے تے میرے یوٹیوب چینل دا نام اویس گھمن سیالکوٹی، اویس گھمن سیالکوٹی یوٹیوب دے چینل نوں سبسکرائب کر لو، نالے بیل دا بٹن آن کر لو تاکہ ڈیلی جیہڑی نویں توں نویں ویڈیو آوے، اوہ تہانوں ویکھن نوں ملدی رہوے۔ اگر پروگرام چنگا لگے تے ایہنوں لائک کرو، کمنٹ کرو، ایہنوں اگے شیئر کرو۔ بڑی مہربانی، ملنے آں اک نویں پروگرام دے نال۔ اپنا بڑا سارا خیال رکھیو۔ Thank you. اللہ سوہنے دے حوالے۔ سلام آخری والسلام۔ جدوں گلاں اوقات توں وڈیاں تے سائے قد توں لمے ہو جان تے سمجھ جاؤ ہن زوال the time قریب ہے۔ جدوں بندہ اپنی اوقات توں وڈے کم شروع کر لے، اپنی اوقات توں وڈیاں گلاں کرنیاں شروع ہو جائے، تے تے جدوں سائے قد توں لمے ہونے شروع ہو جان تے سمجھ جاؤ ہن سورج دے ڈبن the time ہے، پچھلا ٹائم ہے، زوال the time قریب ہے۔ ایہہ گل میری ذہن دے وچ رکھیا جے، اللہ اللہ ہے، اوہ اکبر ہے، سارے کم جاندا ہے۔ اوہنوں پتہ ہے کیہڑے ویلے ڈور ڈھلی چھڈنی ہے تے کدوں کھچ لینی ہے۔ ہر ویلے اس ذات توں رہیے ڈردے، اوہ تحت۔